میرے پیغمبر دی شان بیان کیتی جا رہی ہے، عظمت بیان کیتی جا رہی ہے تے اللہ ذوالجلال نبیاں کونوں وعدہ رہ رہنے اللہ فرماندے نے تساں پھر شریعت نہ اپنی چلانا تساں سارے آنے ہے پاسے ہو جانا نبوت دالا کے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا تساں پھر شریعت نہ اپنی چلانا تساں سارے آنے ہے پاسے ہو جانا متا اس ویلے کوئی اصرار کر لو اج تو ہی میرے نال اقرار کر لو نہ میرے نال جب تک وعدہ کرو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں کھلے سب پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں کھلے سب پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی بڑی خوش بخت او ڈاچی سواری کملی والے دی بڑی خوش بخت او ڈاچی سواری کملی والے دی حلیمہ ہاتھ جدوں پھڑیاں حلیمہ ہاتھ جدوں پھڑیاں او مہاراں مسکرا پیاں کھلے سب پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی ازلو تو سکھ دیاں سن جیڑیاں قربت دل عزت نو ازل تو سکھ دیاں سن جیڑیاں قربت دل عزت نو قدم رکھیا نبی سونے قدم رکھیا نبی سونے او تغاراں مسکرا پیاں کھلے سب پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی
کھڑے سن منتظر سارے نبی اقصا دی مسجد وچ کھڑے سن منتظر سارے نبی اقصا دی مسجد وچ امام الانبیاء آئے امام الانبیاء آئے کتاراں مسکرا پیاں کھلے سب پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں کھلے سب پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی۔ واجب الاحترام صاحبوں اور ساتھیوں، قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے، درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین امام المتقین امام المواحدین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کائنات دے سردار میرے تیرے دل دی بہار سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے، صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ پاک دا احسان عظیم ہے، اس مالک دا فضل و کرم ہے کہ جس مالک نے، جس خالق نے، جس داتا نے، جس دستگیر نے سانو اس گئے گزرے دور دے اندر مادی پرفتن اور مصروفیت دے دور دے اندر اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے۔ اللہ رب العالمین دے کولوں درد دل نہ یہ دعا ہے کہ اللہ ساڈی اج دی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے، کامیابی دا سبب بنائے۔ حضرات ذی وقار، ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے۔ بعض روایات دے اندر اس مہینے دے اندر امام الانبیاء خطیب الانبیاء سید الرسل حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی ہے۔ عالم اسلام دے اندر تقریباً ہر مسجد دے اندر نبی علیہ السلام دی ولادت اور آپ دی سیرت بیان کی جا رہی ہے۔ اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ سانو آپ علیہ السلام دی سیرت دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، جدوں کوئی بندہ کسے بندے دی زندگی دے اتے کوئی کتاب لکھدا ہے یا او دی زندگی دے معاملات لکھدا ہے، کسے قائد، کسے مفسر، کسے مفکر، کسے خطیب، کسے ادیب دی زندگی دے اتے جدوں او کچھ لکھنا چاہتا ہے تو او دی جوانی تو آغاز کرے گا کہ اے فلاں جگہ دے اتے جوان ہویا، فلاں کالج دے اندر پڑھدا رہا، فلاں یونیورسٹی دے اندر پڑھدا رہا، فلاں ادارے چو انہیں اے ڈگری حاصل کیتی،
تے پھر فلاں ادارے دے اندر انہیں درس و تدریس دا سلسلہ شروع کیتا، یا پھر زیادہ تو زیادہ وہ دے بچپن تو آغاز کرے گا کہ فلاں پرائمری سکول اندر پڑھتا رہا، پھر فلاں ہائی سکول اندر انہیں داخلہ لیا، یا پھر بہتا ہی کوئی کرے گا او دے پیدائش تو او دا آغاز کرے گا، فلاں جگہ تے پیدا ہویا، فلاں جگہ تے انہیں اپنے بچپن دے ایام گزارے۔ لیکن لوگوں، میرے پاک پیغمبر علیہ السلام دا اور عام لوگاں دا فرق اے وے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت دے ہوتے جدوں کوئی مفکر مصنف کتاب لکھنا شروع کرے گا تو وہ آپ دی جوانی تو آغاز نہیں کرے گا، آپ دے بچپن تو آغاز نہیں کرے گا، آپ دے لڑکپن تو آغاز نہیں کرے گا، اور آپ دے پیدائش تو بھی وہ آغاز نہیں کرے گا، بلکہ آغاز کتھوں کرے گا؟ حضرات ذی وقار آئیے ذرا غور کرتے جانا، میرے پاک پیغمبر علیہ السلام دا تذکرہ، میرے پاک پیغمبر علیہ السلام دی شان عظمت دے ترانے کتھے گائے جا رہے ہیں؟ ذرا غور کرتے جانا۔ حضرات ذی وقار اللہ ذوالجلال والاکرام نے اجے دنیا دا باقاعدہ نظام نہیں بنایا، اجے دنیا دے اندر کوئی انسان نہیں آیا، اللہ ذوالجلال والاکرام نے ساریاں نبیاں دیاں روحاں نو جمع کیتا، جننے نبی دنیا تے آنے نے، جنیاں نبیاں دے سر دے ہوتے اللہ نے نبوت دے تاج پہنانے نے، اللہ نے ساریاں نبیاں دیاں روحاں نو عالم ارواح دے اندر جمع کیتا، تے اللہ ذوالجلال والاکرام نے اوتھے گل کی کیتی؟ آئیے ذرا اللہ دا قرآن سے مات فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن نے نقشہ کھچیا کہ اللہ ذوالجلال والاکرام نے نبیاں دے سامنے کی گل کیتی ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ آج لوگ آندے نے اے نبی دی شان بیان نہیں کر دے۔ حضرات ذی وقار میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی شان رب دا قرآن پڑھ پڑھ کے بیان کرانگا، میں مائیے دے دوڑے نہیں پڑھانگا، بلکہ میں رب دا قرآن پڑھ پڑھ کے سونے مصطفیٰ دی شان بیان کرانگا۔ اللہ ذوالجلال والاکرام نے ساریاں نبیاں دیاں روحاں نو عالم ارواح اندر جمع کیتا، تے اللہ ذوالجلال انہاں کولوں ایک وعدہ لے رہے نے۔ وعدہ کیے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے نبیاں دی جماعت، میں تواڈے کولوں ایک پکا وعدہ لینا چاہنا۔ اللہ سونیاں ساڈے کولوں کی وعدہ لینا چاہنا؟ اللہ ذوالجلال فرماندے نے میں تواڈیاں سراں دے اوتے نبوت دا تاج پہنا کے، میں تانوں کتاباں دے کے، میں تانوں علم و حکمت دے کے دنیا کائنات اندر بھیج داواں۔ پھر ایک وقت ایسا آ جاوے تواڈے وچوں کسے نبی دی نبوت دا دور گزردا پیا ہووے، او دے دوران دے اندر میرا آخری پیغمبر آ جائے۔ اللہ فرماندے نے ثم جاءکم رسول مصدق لما معکم، اللہ فرماندے نے اس دوران میرا آخری پیغمبر آ جائے جڑا ساریاں کتاباں دی تصدیق کرن والا ہوئے۔ پھر تانوں چاہیدا ہے کہ تسی اپنی نبوت دا سکہ بند کر کے، کسے نبی دا دور گزردا ہوئے، کسے نبی دا سکہ چلدا ہوئے، ہن او دا حق کی بندا کہ او اپنی نبوت نہ چلائے، اپنی شریعت نہ چلائے؟ کسے نبی دا دور گزردا پیا ہوئے، اس دوران میرا آخری نبی آ جائے، ہن اپنی نبوت بند کر دینی ہے، اپنی شریعت بند کر دینی ہے، ہن کسے نبی دا سکہ نہیں چلنا، بلکہ سکہ چلنا ہے تے میرے آخری نبی دا چلنا ہے۔ اللہ نبیاں کو وعدہ لے رہے نے
نے اے میرے نبیوں جے میرا آخری نبی آ جائے تسا اپنی نبوت نہیں چلانی، اپنی شریعت نہیں چلانی، اپنا سکہ نہیں چلانا، بلکہ کرنا کی ہے لا تؤمنن بہ ولا تنصرنہ۔ اللہ فرماندے نے تسا ضرور او دے تے ایمان لے آنا ہے، تسا ضرور او دی مدد کرنی ہے۔ جے پہ اللہ دے پاک پیغمبر دے ہوندیاں کسے نبی دا سکہ نہیں چل سکدا، مینوں دس کسے پیر دا سکہ کیویں چل سکدا ہے، کسے عالم دا سکہ کیویں چل سکدا ہے، کسے محدث دا سکہ کیویں چل سکدا ہے۔ جدوں اللہ دے آخری پیغمبر دی شریعت دے ہوندیاں کسے نبی دا سکہ نہیں چل سکدا، کسے نبی دی نبوت نہیں چل سکدی، کسے نبی دی شریعت نہیں چل سکدی، مینوں دس پھر کسے امام دا قول کیویں چل سکدا ہے، کسے امام دا فتویٰ کیویں چل سکدا ہے۔ اللہ ذوالجلال نبیاں کولوں وعدہ لے رہے نے، ہن نبیاں نے اگوں وعدہ کر لیا تے نبی آندے کی نے اللہ سونیا اسی ضرور تیرے آخری نبی تے ایمان لے آواں گے، او دی ضرور مدد کران گے۔ میرے دوستو اجے کوئی نبی دنیا تے نہیں آیا، کوئی انسان دنیا تے نہیں آیا، عالم ارواح دے اندر میرے پیغمبر دے چرچے ہو رہے نے، میرے پیغمبر دی شان بیان کیتی جا رہی ہے، عظمت بیان کیتی جا رہی ہے تے اللہ ذوالجلال نبیاں کولوں وعدہ رہ رہے نے۔ اللہ فرماندے نے تساں پھر شریعت نہ اپنی چلانا، تساں سارے آنے ہے پاسے ہو جانا، نبوت دالا کے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا، تساں پھر شریعت نہ اپنی چلانا، تساں سارے آنے ہے پاسے ہو جانا۔ متا اس ویلے کوئی اصرار کر لو، اج تو ہی میرے نال اقرار کر لو، نہ میرے نال جب تک وعدہ کرو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے۔ اللہ آندے نے اگر وعدہ کر دے ہو تو میں تانوں نبوت دے دواں گا، اگر میرے نال وعدہ نہیں کر دے میں تانوں نبوت ہی نہیں دینی۔ حضرات ذی وقار میں پیارے پیغمبر دی شان بیان کراں، اجے دنیا دے اندر کوئی انسان ہی نہیں آیا، میرے پیغمبر دے چرچے آسمان تے ہو رہے نے۔ حضرات ذی وقار ذرا غور کر دے جانا، اوے کاف کن دیاں منزلاں پئیلیاں سن جدوں میرے محمد دی لو ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی اجے گوئی ہوئی سی، سمسام اس زمین نو پاگ لگے جیڑی مدتاں دو اگے موئی ہوئی سی، مکے چن چڑھیا جگ لو ہوئی، مکے چن چڑھیا جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، راؤں پلیاں جاندیاں رائیاں نو، او گلی باغ بہشت وکھان آیا، غوطے کھان بہرے ظلمات اندر، غوطے کھان بہرے ظلمات اندر، باں پھڑ کے سونا بننے لان آیا، مینوں دیو مبارکاں آن لوگو، مینوں دیو مبارکاں آن لوگو، او میرے ستڑے نصیب جگان آیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے، میرے پیغمبر دی آمد نو ہر کوئی ماندا، لیکن ذرا غور کرو میرے پیغمبر دی آمد دا مقصد کی ہے، میرے پیغمبر لے کے کی آئے نے؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تو شرک دا اندھیرا ختم کرنے واسطے آئے،
میرے پیغمبر دنیا تو جبر و ظلم دا اندھیرا ختم کرنے واسطے آئے. میرے پیغمبر دی آمد تو پہلا اتنے اندھیرے، اتنے ظلم، اتنی بربریت ہے. میرے دوستوں، میرے بزرگوں، اگر کوئی عورت بیوہ ہو جاندی انہوں گھر اندر قید کر دیتا جاندا، او دے قریب تک نہ کوئی جاندا. اگر کسے گھر اندر بچہ پیدا ہوندا، لڑکا پیدا ہوندا، خوشیاں منائیاں جاندیاں، برادری دیاں دعوتاں کیتیاں جاندیاں. اگر کسے گھر اندر بچی پیدا ہو جاندی سوگ منایا جاندا. حضرات ذی وقار بچیاں نو زندہ درگور کر دیتا جاندا. اتنا ظلم، اتنی بربریت میرے پیغمبر دی آمد تو پہلا. میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا. اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ فرما دے اسا مومنہ دے اتے احسان کیتا، مومنہ دے اتے احسان کیتا. اللہ سونیا تیرے بڑے احسان نے. اے ہاتھ دیتے بھی تیرا احسان، اے پیر دیتے بھی تیرا احسان، بولن واسطے زبان دیتی ہے بھی تیرا احسان. اللہ دڑکن واسطے دل عطا فرمایا، اے بھی تیرا بڑا احسان. اللہ اے دنیا کائنات دے اندر بے شمار نعمتاں سانو دتیاں، اے بھی تیرے بڑے احسان نے. پر اللہ سونیا تو کیڑا احسان سانو دسنا چاہنا، کیڑا احسان ہے جڑا سانو جتلانا چاہنا. اللہ فرماندے نے علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. میں انہاں مومناں دیاں نفساں دے وچوں، انہاں دے وچوں ہی ایک ایسا رسول مبعوث کر دیتا ہے جڑا انہاں نو جہنم دیاں کناریاں تو پھڑ پھڑ کے جنت دی موٹر وے تے پاندا جا رہا ہے، جڑا انہاں نو کتاب و حکمت دیاں گلاں دسدا ہے. اور اے نبی کون ہے؟ فرمایا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اس نبی دی آمد تو پہلا لوگ سراسر گمراہ سن، گمراہی دے اندر سن. ان آیتاں دا ترجمہ صاحب دل بڑے پیارے انداز کردا ہے. آندے نے لوکی پوج دے سن پہ قبران. میرے پیغمبر دی آمد تو پہلا لوکی پوج دے سن پہ قبران، کوئی حجرانو کوئی شجرانو. انہاں در در دیاں پجاریاں نو ایک در تے سونا جھکانا آیا. کائنات دا بن کے امام آیا، کائنات دا سونا امام آیا. اوے بچیاں روندیاں تے کڑلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی. بچیاں روندیاں تے کڑلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی. انہاں بے بس تے مظلوماں لئی، انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا. کائنات دا بن کے امام آیا. اوے ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ زوراں دے. سونا دکھیاں نو گل لانا آیا. کائنات دا بن کے امام آیا. آؤ لوگوں میں دسنا چاہنا، میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا میرے پیغمبر دے تذکرے ہو رہے نے. کتے تورات اندر میرے نبی دے تذکرے موجود نے، کتے انجیل اندر میرے پیغمبر دے تذکرے موجود نے. حضرات غور کر دے جانا، یہ تے اسمان تے تذکرے ہوئے نے نا، جدو زمین تے اللہ دے پیغمبر آ گئے نے. 80,000 نبیاں دا باپ ہے، کعبۃ اللہ بنا دا پہ آئے تے کعبۃ اللہ جدو مکمل ہو جاندہ ہے اللہ پاک فرماندے نے میرے خلیل مانگ میرے کولوں کی منگنا چاہنا ہے. تے میرے خلیل نے ساری زندگی دی محنت اللہ کولوں کی منگی ہے. اللہ دے پاک پیغمبر حضرت خلیل الرحمان حضرت ابراہیم اللہ کولوں دعا کر دینے. فرمایا ربنا وابعث فیہم، ربنا وابعث فیہم رسولا منہم
منہم یتلو علیہم آیاتی۔ اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دی زبان تے میرے مصطفیٰ دا تذکر آئے۔ کئی ہزار سال پہلا میرے پیغمبر اجے دنیا تے آئے نہیں، کئی ہزار سال پہلا حضرت ابراہیم دی زبان تے میرے نبی دے تذکرے ہو رہے نے۔ اجے آقا دنیا تے آئے نہیں، چرچے پہلا ہی ہو رہے نے۔ ایک اور نبی ہے، نام انہاں دا حضرت عیسیٰ علیہ السلام ہے۔ میرے پیغمبر تو پہلے آن والے نبی حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو سمجھا رہے نے تے آندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ احمد۔ حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو آندے نے اے میری قوم بنی اسرائیل والے ہو، میں تواڈے کول کتاب لے کے آیا، حکمت لے کے آیا، ایک اللہ ذوالجلال والاکرام دی عبادت کرن دا پیغام لے کے آیا، اور دوسرے نمبر تے میں تانوں ایک ایسے نبی دی خوشخبری دین واسطے آیا جڑا میرے تو بعد آئے گا، او دا نام احمد ہوئے گا۔ میرے آقا جے دنیا تے آئے نہیں، نام دے تذکرے پہلا ہو رہے نے۔ حضرات ذی وقار کنی شان میرے پیغمبر دی، کنا مقام ہے میرے پیغمبر دا۔ آئیے ذرا غور کر دے جانا، اسی طرح انجیل دے اندر بھی، تورات دے اندر بھی میرے آقا دے تذکرے موجود نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت کرن والا ایک یہودیاں دا بچہ بیمار ہو جاندا ہے، کئی دن میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر نہیں ہویا، ہے یہودیاں دا بچہ ہے پر میرے پیغمبر نال بڑا پیار کردا ہے، میرے پیغمبر نال بڑی محبت کردا ہے یہودی ہے پر میرے نبی نال بڑا پیار ہے۔ میرے پاک پیغمبر اسلام نو کئی دن نظر نہیں آیا، میرے آقا صحابہ نو پوچھ دینے میرے صحابہ فلاں یہودیاں دا بچہ کئیاں دنوں تو مینوں نظر نہیں آ رہا۔ حضرات ذی وقار میرے پیغمبر نو کنا فکر لگ گیا ہے، حالانکہ ہے یہودیاں دا بچہ ہے۔ میرے آقا فرماندے نے او یہودیاں دا بچہ مینوں کئیاں دنوں تو نظر نہیں آ رہا۔ ایک صحابی کہن لگا سونیا او بچہ تے کافی بیمار ہے، بسترے علالت دے پہ آئے، اور نبی دا کلمہ پڑھن والے ہو، نبی دی آمد دی خوشی منان والے ہو، میرے پیغمبر دی سیرت بھی کدے پڑھ لیا کر، میرے پیغمبر دا طریقہ بھی کدے ویکھ لیا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام اٹھ دینے تے میرے آقا فرماندے نے چلو او دی خبر گیری کرن واسطے چلیے۔ او تیرے گوانڈ دے اندر تیرا سکا بھرا بیمار ہوئے، تو او دے بوئے تے جانا اپنی توہین سمجھنا، تیری بہن بیمار ہوئے او دے بوئے تے جانا اپنی توہین سمجھنا، تیرا پڑوسی بیمار ہوئے تو او دے بوئے تے جانا اپنی توہین سمجھنا۔ مسلمان دی خیر خائی کرن واسطے تیار نہیں، لیکن ادھر یہودیاں دا بچہ ہے، کوئی مسلمان نہیں، کوئی میرے پیغمبر دا صحابی نہیں، اے یہودیاں دا بچہ ہے۔ میرے پیغمبر اٹھ جاندے نے، آقا فرماندے نے چلو او دی خبر گیری کرن واسطے چلیے، چلو او دی تیمارداری کرن واسطے چلیے۔ امام الانبیاء خطیب الانبیاء جگاں دے پیر دا پتہ کرن واسطے او دے گھر اندر داخل ہوندے نے۔ اے بچہ بسترے علالت دے پہ آئے، زندگی اور موت دی کشمکش، اے دے ساہ اکڑ دے نظر آ رہے نے، تے میرے آقا اے دے قریب آ کے بہ جاندے نے، تے میرے آقا علیہ السلام اس بچے نو اسلام دی دعوت دیندے نے۔ میرے آقا علیہ السلام دے دل اندر درد بڑا ہے، اے بچہ میرے نال پیار بڑا کردا رہا ہے، محبتاں بڑیاں کردا رہا ہے، جے بغیر کلمے تو دنیا تو چلا گیا اے دیاں محبتاں ضائع ہو جان گیاں۔ میرے آقا فرماندے نے بچے کلمہ پڑھ لے، مسلمان بن جا۔ ہن اے بچہ جیڑا ہے میرے پاک پیغمبر علیہ السلام وال ویکھدا ہے، کدے اپنے باپ وال ویکھدا ہے، اے دا باپ اے دے سرانے بیٹھ کے اپنی کتاب تورات پڑھن دے آئے، تے میرے آقا فرماندے نے او تورات پڑھن والے آ ذرا مینوں اے تے دس اس تورات دے اندر تہاڈی اس کتاب دے اندر کتے میرا تذکرہ بھی آوندا ہے کہ نہیں آوندا؟ اے تورات پڑھن والا
اس بچے دا باپ یہودی اور نسل کہنے لگا جی ساڈی کتاب پر تہاڈا تذکرہ کتھوں آ گیا؟ کتاب ساڈی ہے، ساڈے نبی تے نازل ہوئی ہے، یہ وچ تہاڈا تذکرہ کتھوں آ گیا؟ تے زندگی اور موت دی کشمکش دے اندر اپنی جسم دیاں ساریاں توانائیاں کٹھیاں کر کے، اپنے جسم دی ساری طاقت کٹھی کر کے اے بچہ بول کے آندا ہے سونیا میرا باپ جھوٹ بولدا ہے، ساڈی اس کتاب اندر تواڈے تذکرے موجود نے، کتاب ساڈی ہے پر اے دے اندر تذکرے تواڈے ہو رہے نے۔ جگاں دے پیر فرماندے نے بچیا کلمہ پڑھ لے، اے بچہ اپنے باپ وال ویندا ہے تے باپ اپنے بیٹے نو آندا ہے بیٹا دنیا تو تے تو جا ہی رہا ہے پر میری گل سن لے، جویں تینوں ابو القاسم کہندے نے اوویں کر لے، اج انہاں دی من لے۔ ہن اے بچہ جیڑا ہے اپنے جسم دیاں ساریاں طاقتاں کٹھیاں کر کے بولدا ہے تے بول کے آندا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ ادھروں کلمے دے الفاظ پورے ہوئے، ادھروں اس بچے دی زندگی دے ساہ پورے ہو جاندے نے، کلمہ ختم ہوندا ہے تے بچے نے ہمیشہ واسطے اکھاں بند کر لیاں نے۔ میرے پیغمبر نے دے چہرے تے ہاتھ پھیرے آئے تے میرے پاک پیغمبر اسلام دیاں اکھاں ڈل پیندیاں نے، میرے آقا علیہ السلام رونا شروع کر دیندے نے۔ پھر ایک لمحے تو بعد میرے آقا آسمان وال ویندے نے تے میرے نبی دیاں ہونٹاں تے مسکراہٹ آ جاندی ہے۔ کول بیٹھے صحابہ کہندے نے سونیا پہلے رو پئے ہو پھر ہس پئے ہو، وجہ کی ہے؟ میرے آقا فرماندے نے پہلے تے میں اس بچے دی وفاداری ویکھ کے رو پیا، میں ایدیاں محبتاں یاد کر کے رو پیا، پھر میں جدوں ویکھیا اللہ ذوالجلال والاکرام نے اس بچے دی تھوڑی محنت دے سلے اندر اینوں اپنی جنت عطا کر دیتی ہے تے میں مسکرا پینا وا۔ آقا فرماندے نے محنت تھوڑی کیتی ہے، کلمہ پڑھیا ہے، نہ بہتیاں نمازاں پڑھیاں نے، نہ قرآن دیاں تلاوتاں کیتیاں نے، نہ بہتے صدقے خیراتاں کیتیاں نے، لیکن کلمہ پڑھن دی برکت نال اللہ ذوالجلال نے اپنی جنت دا مہمان بنا دیتا ہے۔ میرے دوستو میرے پیغمبر دے تذکرے انجیل دے اندر بھی موجود نے، میرے پیغمبر دے تذکرے زبور دے اندر بھی موجود نے، ذرا غور کر دے جانا، توجہ کر دے جانا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا کائنات دے اندر آئے، حضرات ذی وقار کس موسم دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے؟ بہار دا موسم ہے، ہن میرے پیغمبر دی دنیا تے آمد ہے۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تو 571 سال گزر جاندے نے، دنیا ترس دی پئی ہے، دنیا بھلک دی پئی ہے، ہر طرف اندھیرے ظلم دے چھا گئے نے، ہر طرف بربریت ہے، ہر طرف جبر ہے، ماڑے نو دنیا تے رہن دا حق ہی کوئی نہیں، صرف تگڑے بندے دی زندگی ہے، سرداراں دی زندگی ہے، غریباں دی کوئی زندگی نہیں، میرے دوستو غلاماں دی کوئی زندگی نہیں، بچیاں تے عورتاں دی کوئی زندگی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلا اس قدر ظلم ہے، اس قدر زیادتی دے اندھیرے نے، اس قدر لوگ اللہ ذوالجلال دی ذات نال شرک کرنا شروع کر دیندے نے۔ کچھ لوگ ایسے نے کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے حکمت دنائی عطا کیتی ہے، اے گل کہن تے مجبور نے اللہ سونیا ہن تے ظلم دی اخیر ہو گئی ہے، اللہ ہن اپنا آخری پیغمبر دنیا تے بھیج دے، اللہ جس نبی دا تو وعدہ کیتا ہے او نبی دنیا تے بھیج دے۔ میرے پیغمبر دنیا تے آئے تے کس انداز نال آئے نے؟ سردار عبد المطلب جو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دادا جان نے، انہاں نو اللہ ذوالجلال والاکرام نے 10 بیٹے عطا فرمائے، انہاں نے منت مند لئی کہ اگر میرے 10 بیٹے جوان ہو گئے میں ایک بیٹا جیڑا ہے وہ اللہ دی راہ وچ قربان کر دواں گا، ذبح کر دواں گا۔ جدوں بیٹے جوان ہوئے قرآن دازی کیتی گئی، نام حضرت عبداللہ دا نکلیا جو میرے پیغمبر دے والد محترم نے نام
नाम अब्दुल्ला दा निकलिया ते अब्दुल्ला सरदार अब्दुल मुतलब दियां सारियां बेटियां दे विचों छोटा बेटा है। औलाद जिन्नी मर्जी होए लेकिन एक दे बच्चे नाल माँ बाप नूं प्यार बहुता हुंदा है, मुहब्बत बहुती हुंदी है। चाहे सब तो बड़े बेटे नाल प्यार बहुता होए, चाहे सब तो छोटे बेटे नाल प्यार बहुता होए। सरदार अब्दुल मुतलब नूं छोटे बेटे नाल बड़ा प्यार है ते नाम ही अब्दुल्ला दा निकल आया ते सरदार अब्दुल मुतलब बड़े परेशान ने, इहदे नाल ते मैं प्यार भी बड़ा करना, मुहब्बत भी बड़ी करना वा ते नाम भी इहदा निकल आया, बड़े परेशान ने। किसे दसिया फलां जगह ते एक औरत रहिंदी है, वो बड़ी राहब है, ओहदे कोल बड़ा इल्म है, ओहदे कोल चले जाओ। सरदार अब्दुल मुतलब ते सरदार अब्दुल्ला दे नानके जेड़े ने चलदियां चलदियां इस औरत दे कोल पहुंच जांदे ने। ये औरत कहंदी है अगर अपने बेटे नूं बचाना चाहते हो तो फिर तुहानू ऊंट ज़िबा करने पैणगे। सरदार अब्दुल मुतलब कहंदे ने गल ही कोई नहीं, मैं ऊंट ज़िबा कर देना वा। हुण कुरानदाजी कीती जांदी है, एक पर्ची ते नाम अब्दुल्ला दा लिखिया जांदा है, दूसरी ते एक ऊंट लिखिया जांदा है। पर्ची जेड़ी है वो सरदार अब्दुल्ला दे नाम दी निकल आई है, हत्ता कि एक पर्ची ते 10 ऊंट लिखे ने, एक पर्ची ते नाम अब्दुल्ला दा लिखिया है, नाम फिर अब्दुल्ला दा निकल आउंदा है। चलदियां एक पर्ची ते 100 ऊंट लिखे ने, एक पर्ची ते सरदार अब्दुल्ला दा नाम लिखिया जांदा है। पर्ची 100 ऊंटां वाली निकल आउंदी है। सरदार अब्दुल मुतलब ने अपने बेटे नूं बचा लिया है ते 100 ऊंट अल्लाह दी राह विच ज़िबा कर देते ने। वो इंसान दी एक कतल दी दीयत जड़ी है 100 ऊंट उस वक्त सी, इस वक्त भी 100 ऊंट दीयत है कि अगर कोई बंदा कतल कर दिता जाए ओदे बदले दे अंदर 100 ऊंट दिते जाणगे। 100 ऊंट दे के अपने बेटे नूं बचा लिया ते मेरे आका इस्लाम फरमांदे ने मैं 2 ज़बीहान दा बेटा वां। एक मेरा बाप अब्दुल्ला भी ओनू भी अल्लाह जुल जलाल वल इकराम ने बचाया ते बदले दे अंदर ऊंट ज़िबा करवा दिते। एक मेरा बाप इस्माइल अल्लाह ने उन्होंने भी बचाया ते बदले दे अंदर दुम्बा ज़िबा करवा दिता है। हज़रात ज़ी वकार 25 साल दी उम्र सरदार अब्दुल्ला दी हुई है ते मेरे आका दे दादा जान सरदार अब्दुल मुतलब ने अपने बेटे दी शादी कर दी है ते बीवी दा नाम आमना है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दी वालदा दा नाम बीबी आमना है। हज़रात ज़ी वकार शादी नूं अजे थोड़ा ही अरसा गुजरिया है। सरदार अब्दुल्ला अपनी बीबी आमना नूं कहंदे ने मैं तजारत करने वास्ते किसी दूसरे मुल्क अंदर जाना चाहना। सरदार अब्दुल्ला तजारत करने वास्ते किसी दूसरे मुल्क अंदर चले जाते ने। वापसी ते आउंदियां सरदार अब्दुल्ला दी तबीयत खराब हो जाती है ते मदीने दे करीब मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे वालिद मोहतरम दुनिया फानी तो कूच कर जाते ने। अजे मेरे आका दुनिया ते नहीं आए लेकिन मेरे आका दे वालिद मोहतरम दुनिया तो पहले ही चले जाते ने। हुण मेरे पाक पैगंबर इस्लाम दे चाचे जेड़े ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे दादा जान सारे ये दुआवां करते ने अल्लाह सोनिया साडे बेटे अब्दुल्ला नू एक बेटा अता कर दे ताकि मेरे बेटे दा नाम दुनिया ते जिंदा हो जाए। भरा भी दुआवां करते ने अल्लाह साडे मरे हुए भरा नू बेटा अता कर दे ताकि साडे भरा दा नाम ही साडे बराबर जिंदा हो जाए। हुण इन्हां नू नहीं पता कि अल्लाह जुल जलाल वल इकराम ने बीबी आमना नू लाल केड़ा अता करना है। हज़रात ज़ी वकार वक्त गुजरदा जांदा है, वक्त गुजरदा जांदा है। सरदार अबू लहब ने अपनी एक लौंडी जिदा नाम सुवैबा है वो बीबी आमना दी खिदमत वास्ते पेश कर दी है। ये तेरी खिदमत करेगी, साडा भरा कोई नहीं, तेरा ख्याल रखने वाला कोई नहीं, ए लौंडी तेरियां खिदमतां करेगी। वक्त करीब आ जाता है। हज़रात ज़ी वकार 571 ईस्वी 22 अप्रैल दा दिन सोमवार दा दिन उधरों 9 रबीउल अव्वल सुबह दा टाइम है। मेरे पाक पैगंबर इस्लातो वस्सलाम दुनिया कायनात दे अंदर तशरीफ लै आउंदे ने। मेरे पाक पैगंबर इस्लातो वस्सलाम दी पैदाइश दी तारीख दे अंदर जिहड़ा है ना वो इख्तिलाफ मौजूद है लेकिन आप दी पैदाइश वाले दिन अंदर कोई इख्तिलाफ नहीं। आप दी पैदाइश वाला दिन सोमवार है। वो खुद मेरे पैगंबर इस्लातो वस्सलाम ने दसिया मेरे नबी सोमवार दे दिन दा रोज़ा रखिया करदे सी। सहाबा इकराम ने पूछा अल्लाह दे रसूल सोमवार दे दिन दा रोज़ा क्यों रखदे हो? मेरे आका फरमांदे ने इस दिन मैं पैदा किया गया और इसे दिन ही मैनू नबूवत दी है। सोमवार का दिन जो परखिया जाता है रबीउल अव्वल के महीने
دے اندر تو سوار دا دن اور 22 اپریل دا دن 12 ربیع الاول نو نہیں بندا بلکہ 9 ربیع الاول نو بندا ہے۔ تاریخ دے اندر جڑا اختلاف موجود ہے لیکن دن اندر کوئی اختلاف نہیں، لیکن جدو محدثین نے اس دن نو پرکھیا تاریخاں دے ہوتے تو تاریخ 9 ربیع الاول بندی ہے۔ میرے پیغمبر دی پیدائش والا دن 9 ربیع الاول ہے، آپ دی وفات دا دن جڑا ہے وہ 12 ربیع الاول ہے۔ آئیے ذرا غور کرتے جانا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا کائنات دے اندر تشریف لے کر کے آئے نے۔ حضرات ذی وقار اے بی بی صحابہ جڑی ہے اینو پتہ لگیا سردار عبداللہ نو اللہ نے بیٹا عطا کر دیتا ہے۔ اے بی بی صحابہ جڑی ہے اے خوشی نال باہر نکل دی ہے، میں جا کے اس بچے دیاں چاچیاں نو جا کے دساں، اے دے دادے نو جا کے دساں اللہ ذوالجلال نے تینو پوترا عطا کر دیتا ہے۔ اے بی بی صحابہ باہر نکل دی ہے، چل دیاں سردار عبد المطلب نو لب دیاں بیت اللہ اندر جا کے لب لیندی ہے تے دوروں آواز مار کے آندی ہے سردار جی اللہ پاک نے تانوں پوتا عطا کر دیتا ہے، تواڈے بیٹے عبداللہ دا نام زندہ ہو گیا ہے۔ سردار عبد المطلب نو بڑیاں خوشیاں چڑھ جاندیاں نے، جلدی نال گھر آوندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو انج کر کے اپنے بازواں تے اٹھایا ہے، انج اپنے ہتھاں تے اٹھایا ہے تے میرے پاک نبی نو لے کے بیت اللہ اندر چلے جاندے نے۔ سب تو پہلا سردار عبد المطلب نے اپنے پوترے نو بیت اللہ دا طواف کروایا ہے، اوتھے کھلو کے رب کولوں دعاواں منگیاں نے، انج میرے نبی نو سینے نال لایا، گھر لے کے اوندے نے، گلاں باتاں ہوندیاں نے تے میرے پاک پیغمبر اسلام دے دادا جان سردار عبد المطلب اپنی بہو آمنہ نو آندے نے آمنہ اس بچے دا نام کی رکھنا ہے تے بی بی آمنہ خود سر نہیں، اپنے سورے دی نافرمان نہیں، اپنے سسر دی بڑی فرمان بردار ہے۔ آندیاں نے ابا جی بڑے تسیوں نام تسا رکھنا ہے، میں کون ہنیاں اپنے طور تے نام رکھن والی تے سردار عبد المطلب آندے نے بیٹی میں تے سوچے آئے محمد صلی اللہ علیہ وسلم تے بی بی آمنہ کہندی ہے میں نو ہی کئیاں دنوں تو آزاں آ رہیاں سی، نہیں آمنہ میں تینوں ایک ایسا لال عطا کرنا ہے او دا نام احمد رکھنا ہے، میرے پیغمبر دا نام محمد بھی ہے، میرے پیغمبر دا نام احمد بھی ہے۔ حضرات ذی وقار نام رکھیا جاندا ہے، 7 دن گزر دے پے نے، انہاں 7 دناں دے اندر بی بی آمنہ کدے رو پیندی ہے تے کدے ہس پیندی ہے، جدوں اپنے اس بیٹے دے چہرے وال ویندی ہے خوشی نال ہونٹاں تے مسکراہٹ آ جاندی ہے تے جدوں دنیا چھڈ کے جان والے سرتاج دے بارے سوچ دی ہے تے اکھاں ڈل پیندیاں نے۔ بی بی آمنہ کہندیاں نے کاش اج میرا عبداللہ دنیا تے زندہ ہوندا، اج اپنے بیٹے نو ویندا تے خوشیاں چڑھ جاندیاں۔ حضرات ذی وقار بی بی آمنہ دیاں اکھاں ڈل پیندیاں نے تے بی بی آمنہ کہندی ہے کاش اج انہاں خوشیاں دے موقعاں تے میرا سرتاج دنیا تے زندہ ہوندا، اج اپنے بیٹے نو چکدا، ایدیاں خوشیاں مناندا، ایدیاں مٹھیائیاں ونڈدا، اس بچے نو کھلونے لے آ کے دیندا۔ آسمان تو آواز آئی نہیں آمنہ پریشان نہ ہو، جدوں تیرے پتر نو کھلونیاں دی لوڑ پئے گی میں تیرے پتر واسطے آسمان دا جن کھلونا بنا چھڈاں گا، آمنہ پریشان نہ ہو۔ حضرات ذی وقار بی بی آمنہ کدے روندیاں نے کدے ہسدیاں نے، بچے وال ویندیاں نے تے مسکراہٹ آ جاندی ہے، خوشی آ جاندی ہے، اور جدوں اپنے جان والے سرتاج دیاں سوچاں جو گم ہوندی ہے اکھاں ڈل پیندیاں نے، آنسو آ جاندے نے۔ 7واں دن آ جاندا میرے نبی دی پیدائش دا، حضرات ذی وقار سردار عبد المطلب نے پوری برادری دی دعوت کیتی ہے، یعنی میرے نبی دا عقیقہ کیتا ہے، جانور ذبح کیتے نے، ون سونے کھانے پکائے نے، برادری والے کھانا کھا رہے نے۔ جدوں کھانا کھاندیاں ایک بندہ بول کے آندا ہے سردار جی جس پوترے دیاں اینیاں خوشیاں منا رہے ہو تواڈے پیر زمین تے نہیں لگ دے، اینیاں خوشیاں کرن دے ہو، او دا نام کی رکھیا ہے؟ تے سردار عبد المطلب بول کے آندے نے میں او دا نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ برادری والے آندے نے ایک انج دا نام رکھیا جے، اج تک
साडी बरादरी अंदर किसे दा नाम मुहम्मद नहीं, किसे दा नाम अब्दुल उज़्ज़ा, किसे दा नाम अब्दुल्लात, किसे दा नाम अब्दुल मनात, ये किवें दा औखा जिहा नाम रख लिया जे। ते मेरे आका अलैहिस्सलाम दे दादा जान कहंदे ने मैं अपने पोतरे नूं चुक के लै आउना, ओदे चेहरे वाल वेख के फैसला कर लिया जे इस चेहरे ते नाम मुहम्मद सजदा है कि नहीं सजदा। मुहम्मद दा मानी सारी दुनिया अंदर जेदी सब तो ज्यादा तारीफ की जाती होए ओनू मुहम्मद कहंदे ने। ओए मुहम्मद जा सुनिया ते पै गए कुकारे, नबी जी दे दादा नू कहंदे ने सारे, साडे नजदीक ताए औखा जे आए, ए नामे मुहम्मद अनोखा जे आए। ओ दादे ने सुनिया ते अंदर बुलाए, दादे ने सुनिया ते अंदर बुलाए, नबी जी नू गोदी च चुक के ले आए। ओ कहन लगे जरा अखां ते चुको, मेरे सोने बचड़े दा मुखड़ा ते तको। ओ जिन्नू तक तक के ना रजदियां अखां, मैं नाम इसदा क्यों ना मुहम्मद ही रखा। ओ हुस्ने मुहम्मद दे जा कीते नजारे, कोई गल भी ना कीती ते चुप हो गए सारे। ओ इंज आखण नू ते सब जग सोना, पर मेरे पीर जियाना कोई, इंज आखण नू ते सब जग सोना, पर मेरे पीर जियाना कोई। वेख के उस दे नैन नशीले, ए खलकत कमली होई, तू अजे मेरा महबूब ने डिठा, ते जिन्नू वेख्या चन शर्माए, ते जे ओ जाए सैर करन नू, ते सारा फलक सजाया जाए, ते जे ओ रखे और कदम जमीन ते ओदी चाल ना चली जाए, ते जे ओ खोले वल जुल्फां दे, जे ओ खोले वल जुल्फां दे, राई राह भुल जावे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दुनिया ते आए की बरकतां लैके आए। आप अलैहिस्सलाम दे बचपन दे अंदर की बरकतां मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम लैके आए। इंशाअल्लाह आइंदा खुतबा जुम्मत मुबारक अंदर बयान करांगा। हज़रात ज़ीवकार, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी आमद दा मकसद लोगां नू रब दे करीब करना और लोगों को जहन्नम के रस्ते तो ला के जन्नत के रास्ते ते पाना, ये मेरे पैगंबर की आमद का मकसद है। सिर्फ चंद दिन मेरे पैगंबर की आमद की खुशी मना लेना ये तो बड़ा आसान है, पर मेरे पैगंबर की सुन्नत मन के चेहरे ते दाढ़ी रखना ये बड़ा मुश्किल है। मेरे पैगंबर की आमद की चंद दिन खुशी मना लेना, लेकिन 5 वक्त की नमाज पढ़ना बड़ा मुश्किल है। मेरे पैगंबर की आमद की खुशी चंद दिन वास्ते मना लेना, लेकिन मेरे दोस्तों और मेरे बुजुर्गों सिला रहमी करना बड़ा मुश्किल है। जेड़ा बंदा मेरे पैगंबर की सीरत ते अमल नहीं करता, मेरे पैगंबर की सुन्नत ते अमल नहीं करता, वो चंद दिन खुशी मना लवे, कोई ओदी खुशी का मुल नहीं पवेगा। क्यों? मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नु अल्लाह पाक फरमा रहे हैं, कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाहु व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। अल्लाह फरमाते हैं, सोनिया इन्हां सारे लोगों ने समझ लिया है कि शायद असी अल्लाह के करीब चले जावांगे, सानू अल्लाह का कुर्ब मिल
جاوے گا، لیکن سونے انہاں نو کہہ دیو اگر اللہ دا قرب چاہندے ہو، اللہ دی محبت چاہندے ہو تو انہوں پھر میرے پیغمبر دی اتباع کرنی پوے گی، پیروی کرنی پوے گی۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو پیغمبر علیہ السلام دی اتباع کرن دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ سانو نبی علیہ السلام دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔